سردار خدا دا خوف کری سدا بخت سکھایا نورانا آج تیرا ہے کل میرا ہے اے تخت پرایا نورانا اور عمار جے منصف نارا سے تیرے نال ریایا نورانا ڈھلی شام تے کملیا بھول چیں تیرے نال تسایا نورانا احمد صاحب کے روح ویک کے کمبیا ہے کچھ ایو جے منظر مینوں امر وکھائے ن روٹی جمیل صاحب ذرا سن کے افضل صاحب سن کے سبحان اللہ کہ روح ویک کے کمبیا ہے کچھ ایو جے منظر مینوں امر وکھائے ن روٹی حرم چ عزت دیاں منڈیاں وچ نیلام کرائے ن روٹی تے مجبوریاں دے ترکاں کر کے چولہے جدن بجھائے ن روٹی تنگیاں دی تھاں وچ کئی با پردہ ایتھے لوگ نچائے ن روٹی سبنا دی تقدیر ہے ویلا سبنا دی تقدیر ہے ویلا راتھاں دی جاگیر ہے ویلا تے پوندا ہے جد پنڈی کدرے کردا لیرو لیر ہے ویلا تے وڈی پگ دا مان کرینا پگاں چھڑدا چیر ہے ویلا ویلے دیجے قدر کوئی جانے ماپے مرشد پیر ہے ویلا ماپے مرشد پیر ہے ویلا تیری جھوٹھی محبت تو راج پوج گیا تیرے بٹھڑے بلارے دی کائی لوڑ نہیں تیری جھوٹھی محبت تو راج پوج گیا تیرے بٹھڑے بلارے دی کائی لوڑ نہیں جگ تے اللہ سوا کوئی کسی دا بھی نہیں تیرے وقتی سہارے دی کائی لوڑ نہیں اپنی کلی تو وارا تیرے کے محل تیرے اچے چبارے دی کائی لوڑ نہیں دوستا ہن میں اپنا سجن آپ ہاں تیرے سانگے ادھارے دی کائی لوڑ نہیں مینوں تیری حقیقت دا علم ہو گیا ہے میں ایویں تیرے وعدیاں تے بھلدا رہا تو فقط میں کھڑاونا سمجھدا رہا تیری تفریح دی تکڑی تے تلدا رہا میں تے تیری زبان تائیں محدود ہاں تیرے دل وچ تے گھر آ کسے ہور دا مینوں مجبوریاں تے ولاوندا رہا دراصل تینوں ڈر ہا کسے ہور دا میری سچی عقیدت رہی بے اثر تے غالب اثر ہا کسے ہور دا کھلی بے ہوش اکھ تا خدا دی قسم اون دے بازو تے سر ہا کسے ہور دا تیرے در دی سلامی دے بدلے دے وچ جیڑی ویکھیے اکھی قیامت نہ پوچھ روز معاشر تو ودو سما ویکھیا ہے نہیں دساون دے قابل ندامت نہ پوچھ اس دہاڑے تو دل نال کر کے صلاح میں محبت دا مندر گرا چھوڑیا ہے صد کے صبر و تحمل جیا پیشوا دوستی دا جنازہ پڑھا چھوڑیا ہے اپنے ہتھی میں غیرت دے جرنیل تو تیری یاداں دا لشکر مرا چھوڑیا ہے گزرے ویلے دا نقشہ مٹا چھوڑیا ہے تینو بلا چھوڑیا ہے بس بلا چھوڑیا ہے درد کوئی نہ کسے تے بھروسہ کرے کر کے اعلان دنیا نو دسدا پیا درد کوئی نہ کسے تے بھروسہ کرے کر کے اعلان دنیا نو دسدا پیا تیرے جے بے ضمیراں تو چڑ چھٹ گئی مینوں اللہ وسایا میں وسدا پیا مینوں اللہ وسایا میں وسدا پیا